بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سورت نوح پڑھ رہیا ہاں تے رمضان اے تے قرآن پاک تے تاں ویڈیوز بنا رہیا واں کہ رمضان ٹر جانا تے فیر تہاڈا وی شوق مک جانا، میرا وی مک جانا۔ دعا اے اللہ پاک سانوں قرآن ساڈے توں منہ نہ موڑے۔ اللہ پاک سانوں توفیق دے اسیں رمضان توں بعد وی پڑھیے۔ سورت نوح توں جو سنیہا تہاڈے نال سانجھا کراں گا کہ نوح علیہ السلام نے آکھیا اے کہ میں تہانوں بلا رہیا واں کس گل نال؟ کہ اوہ دسدے نیں کہ جے استغفار کرو گے، استغفار کرو گے تے اللہ پرپیچوئل فارگیور اے۔ جنی واری تسیں معافی منگو گے، اونی واری اللہ مستقل معاف کرن والا اے۔ انج نہیں ہویا کہ تسیں 100 واری گناہ کیتے، تسیں ہن ناامید، ناامید نہیں ہونا۔ اچھا، استغفار دے نوح علیہ السلام، قرآن پاک آہندا، فائدے کی نیں تہانوں؟ بارش دے گا۔ پاکستان چ ایس ٹائم بارش دی کمی اے، پانی دی کمی اے۔ استغفار جے اسیں اپنی زبان تر رکھیے استغفار نال، درود شریف نال، تے بارش ملے گی، دولت ملے گی۔ دوجی گل، تیجی گل، اولاد ملے گی۔ اج کل بچے نہیں لوکاں دے ہو رہے کیونکہ خوراکاں، یہ وہ۔ اوہ استغفار کرو، استغفار کرو، تہانوں اولاد ملے گی۔ تن۔ چوتھی گل اے، اللہ باغ دے گا تہانوں، قلعے دے گا تہانوں، تہانوں زمیناں ملن گیاں، مزید اللہ تہاڈے راہ کھولے گا، تسیں دنیا دیاں زمیناں دے مالک بنو گے۔ بڑی زمین پئی اے دنیا تے خالی، بس تسیں استغفار کرن والے بنو۔ چوتھی گل اے، اللہ دریا دے گا۔ اللہ نے تہانوں دریا دتے نیں، اوہ سک گئے نیں ساڈی ناشکری دی وجہ توں۔ سانوں پتہ اے، کچھ ناشکری اے ساڈی، کچھ ساڈے حکمراناں دی غداری اے، کچھ اوہ ساڈے ہمسایاں دا جیہڑا تہانوں پتہ ہی اے اوہ کی کر رہے نیں ساڈے نال۔ چلو، بہرحال ایہہ پنج چیزاں ذہن چ رکھو، استغفار نال لبھن گیاں۔ تے اوہ وے بارش، دولت، اور سب توں پہلاں تے رب لبھے گا۔ استغفار نال جیہڑا بندہ رب دا ذکر جیہدی زبان تے جاری رہے گا، جیہنوں رب لبھ گیا، اوہنوں ہور کس شے دی لوڑ اے؟ تے بارش، دولت، اولاد، باغ تے دریا، ایہہ پنج چیزاں سورت نوح دے وچ اللہ پاک نے ترتیب نال دسیاں نیں۔ تے دعا اے کہ اللہ پاک سانوں، مینوں وی استغفار دی اور ذکر دی توفیق عطا فرمائے۔ پہلاں میں بڑا ذکر کردا ہوندا ساں، ہن میں وی ذکر توں نس گیا واں۔ اور ایہدے چ ایہہ نہیں کہ میں، اللہ پاک توفیق کھوہ لئی اے، اللہ پاک مینوں وی توفیق دے نا، کیونکہ تسیں قرآن پاک توں یا دین توں یا تسیں نماز توں منہ نہیں موڑدے۔ قرآن پاک ایڈا حیا والا اے، قرآن پاک اینی غیرت والا اے کہ تسیں اک واری لفٹ نہیں کراندے، اوہ تہانوں 10 واری نہیں کراندا۔ تے جے تسیں قرآن پاک نال محبت کردے او، ایہہ رب دا کلام اے۔ اچھا، دنیا چ کوئی کتاب انج دی کتاب نہیں کہ زندہ اوہدا آتھر ہوئے۔ جنیاں کتاباں لکھیاں گئیاں نیں، اوہناں دے رائٹر فوت ہو گئے نیں۔ ایہہ اوہ کتاب اے جیہدا نازل کرن والا زندہ خدا اے۔ ایہہ زندہ کتاب اے۔ تسیں کتاب پڑھدے او، نال نال جیہڑا ہے وے نا مالک، جیہڑا رب اے، اوہ تہانوں ایہدے مطلب آپ سمجھاندا اے۔ تے زندہ کتاب، زندہ رب دی جیہڑی اے نا، پڑھو، ایہدے نال جڑو۔ میرے واسطے وی دعا کرو، اپنے واسطے وی کرو۔